الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید المرسلین وعلی آلہ واصحابہ وازواجہ وذریاتہ واولیاء امتہ اجمعین. اما بعد قد قال اللہ تبارک و تعالی فی الکلام المجید وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا. آمنت باللہ صدق اللہ ومولانا العظیم. قد قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ صلی اللہ علیہ وسلم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. سارے حضرات ایک دفعہ باواز بلند درود اسلام پڑھو. تھوڑا تھوڑا قریب آ جاؤ, بڑی محبت نال تھوڑا تھوڑا قریب آ جاؤ. درود اسلام پڑھیے. الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. ایک دفعہ باواز بلند پھر پڑھیے. الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا محبوب رب العالمین. اللہ تبارک و تعالی جل شانہ و امن والہ دی بے حد حمد و ثنا تو بعد بے حد درود بارگاہ خیر الانام آقا انعامدار مدنی تاجدار شفیع روز شمار حبیب پروردگار احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ سرکاری مدینہ راحت سرور قلب سینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دربار پر انوار گربار دے اندر عقیدتاں تے محبتاں ارادتاں دا خراج پیش کرن تو بعد انتہائی واجب ست تعظیم حضرات علماء کرام نعت خوان شیریں لسان قابل قدر معزز و محترم سامعین حضرات, درینہ کرم فرما بھائی احمد علی صاحب نے اج دی اس بابرکت باسعادت رات نو محفل پاک دا تمام انتظام کیتا. دعا گواں خالق کائنات برادر محترم دے اس کاوش نو اپنی بارگاہ مقدسہ دے اندر شرف قبولیت عطا فرمائے. تہاڈا آنا قبول فرمائے. میرا بیان کرنا اللہ تبارک و تعالی قبول فرما کے ساڑی واسطے ذریعہ نجات بنائے. کافی وقت ہو چکا ہے, کوئی لمبی چوڑی تمید نہیں. اصول برکت واسطے قرآن عظیم دے 15ویں پارے دی ایک آیات بینات دی تلاوت کی تھی, جس کے اندر خالق کائنات نے ارشاد فرمایا ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ کہ اساں قرآن نو بھیجے ہے شفا اور رحمت بنا کے. ان گل نہیں بننی, میرا قصور نہیں, یہ تہاڈا بھی کچھ قصور ہے تے کچھ سناخانہ دا بھی قصور ہے جی. وہ چوک ادوں ہی چھڑ دین جدوں تسی سو جاندے, یہ بھی ساڈا قصور نہیں. یہ مہربان ادوں ہی مہربانی کر دین, میک ادوں ہی چھوڑ دین, یا ویلاں ختم ہو جاویں تے یا تسی ختم ہو جاویں جی. بس ویلاں دی ضرورت نہیں, تہاڈی محبت تہاڈے اخلاص تہاڈے پیار دی ضرورت ہے. تے میں ایک محبت برائی تانوں پیغام دینا چاہنا, اگر تساں ایک گل تے بھی عمل کر لیا نا تے وہی کافی ہے. خالق کائنات نے قرآن عظیم دے اندر ارشاد فرمایا کہ اساں قرآن نو بھیجے ہے شفا تے رحمت بنا کے ولا یزید الظالمین الا خسارا. یہی قرآن منافق واسطے بے ایمان واسطے کاٹا تے کسارا بن کے آئے. مومن واسطے شفا تے رحمت ہے اور بے ایمان منافق واسطے کاٹا تے کتاب ایک ہی ہے.
لیکن مومن واسطے ایماندار واسطے شفا تے رحمت ہے، بے ایمان منافق واسطے یہی قرآن سراسر گھاٹا تے کسارا ہے۔ ان شفا تے رحمت ساڈے گھر دے وچ موجود ہوئے تے اسی مختلف جگہ تو انہوں ڈھونڈ دے پھریے تے پھر اس تو ود کے ساڑی بد نصیبی کیا ہو سکتی۔ اب ابھی وقار قرآن عظیم تو پہلے جتنیاں بھی کتاباں آئیاں نے، صحیفے آئے نے مختلف پیغمبران تے، جنہاں وچوں 4 ایسیاں کتاباں نے جڑی کتابی شکل دے اندر آئیاں نے، تورات، انجیل، زبور اور قرآن مجید۔ تورات حضرت موسیٰ علیہ نبینا علیہ السلام تھے، انجیل حضرت عیسیٰ علیہ نبینا علیہ السلام تھے، اور زبور حضرت داود علیہ نبینا علیہ السلام تھے، اور قرآن مجید آمنہ دے لال حسنین دے بابا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے قلب اثر تے نازل ہو جائے۔ جتنے صحیفے نے، جتنیاں کتاباں نے، تو آنو اصلی حالت دے اندر نہیں ملن گیاں، مل جان گیاں۔ تورات بھی مل جائے گی، انجیل بھی مل جائے گی، زبور بھی مل جائے گی، لیکن اصلی حالت دے اندر نہیں ملن گیاں۔ ادھا سبب کی ہے کہ جتوں تک وہ پیغمبر اس کائنات دے اندر موجود رہنے، حضرت داود، حضرت عیسیٰ، حضرت موسیٰ، لوگ انہاں دے اس کتاب جڑی اللہ نے انہاں نو عطا کیتی ہے، حکمت انہاں دے وچوں حاصل کر دے رہنے، رہنمائی حاصل کر دے رہنے، لیکن جدوں پیغمبر چلے گئے انہاں نے اس کتاب دے اندر خیانت کر لی۔ جڑا مرضی دے مطابق کلام سی انہوں ران دیتا، جڑا منشا مرضی دے مطابق نہیں سی انہوں کٹ دیتا۔ لیکن جدوں خالق کائنات نے قرآن عظیم نازل کیتا نا، اللہ پاک فرمایا محبوب اس بارے تینوں پریشان ہون دی ضرورت نہیں۔ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ کہ قرآن نو اتارن والا بھی میں ہاں، ادھی حفاظت کرن والا بھی میں۔ قیامت تک اس دی زیر زبر پیش شد مد اندر فرق نہیں آنا، کیونکہ قرآن نو اتارن والا بھی میں تے ادھی قیامت تک حفاظت کرن والا بھی۔ ویکھ دیو معاشرے دے اندر چھوٹے چھوٹے بچے ہوندے نے جڑے ایک معمولی جی کتاب کوئی بھی سکول دی ہوئے لٹریچر وغیرہ وہ نہیں یاد کر سکتے، لیکن 7 تو 10 سال دا بچہ ہوندہ ہے، الحمد دی الف تو لے کے والناس دی سین تک پورے دا پورا قرآن اس دے سینے دے اندر موجود ہوندہ۔ اس تو ود کے قرآن عظیم دا اور معجزہ کیڑا ہے کہ پورے دا پورا قرآن بالکل چھوٹا جہا بچہ اور اس دا سینہ قرآن عظیم دی دولت نال مالا مال ہویا۔ تو میرے بھائیو دوستو، کوئی بھی کتاب اگر تورات اٹھاؤ، انجیل اٹھاؤ، زبور اٹھاؤ، جتنے بھی آسمانی صحیفے نے، کسے تے سوال کرو کہ توانو کنے گلیا ہے؟ سانو تے پتہ ہے رب نے گلیا ہے، تورات بھی رب بھیجیے، انجیل بھی رب بھیجیے، زبور بھی رب بھیجیے، باقی بھی صحیفے رب بھیجے نے، لیکن دس نہیں سکتی مینوں کیوں بھیجے ہیں۔ دوسرا سوال کریے لے کے کون آیا ہے؟ سانو تے پتہ ہے روح الامین جبریل امین لے کے آئے نے، لیکن کوئی کتاب اے نہیں دس سکتی کہ سانو کون لے کے آئے۔ کسے بھی پیغمبر دی کسے کتاب صحیفے نو اٹھا کے اس تے سوال کریے کہ تو کس نبی اللہ ہیں، آدم ول یا نوح ول، ادریس ول یا شیس ول، لیکن کوئی کتاب سانو تے پتہ ہے تورات حضرت موسیٰ واللائیے، انجیل حضرت عیسیٰ واللائیے، لیکن کتاب نہیں دس سکتی کہ میں کس پیغمبر واللائیے۔ اپنے اس چک دی اس مرکزی جامعہ مسجد دی الماری چو قرآن عظیم اٹھاؤ اور سوال کرو کہ رب دا قرآن تینوں کہیں گلے ہے، تو انہوں پھر بھی اللہ دا قرآن جواب دے گا۔ محبت نال یار کہہ دے سبحان اللہ، تینوں کہیں گلے آئے پھر بھی قرآن جواب دے گا۔ تینوں لے کے کون آیا ہے؟ باقی کتاباں چپنے، قرآن دسے گا مینوں کون لے کے آیا ہے، تو کس پیغمبر اللہ آیا ہے،
باقی کتاباں چپ نے، قرآن جواب دے گا میں کس پیغمبر والا آیا، باقی کتاباں تے سوال کرو کس مہینے چاہیے جے، باقی چپ نے، قرآن جواب دے گا۔ قرآن تے اے سوال کرو دن نو آئے رات نو آئے، قرآن جواب دے گا۔ اور میں محبت نال قرآن پڑھ دا جاواں گا، تسی خود بخود محبت نال سماعت کر کے سبحان اللہ کہندے جاؤ۔ پہلا قرآن کریم تے سوال کیتا رب دا قرآن، اے تے دس تورات تو پچھیا چپے، انجیل زبور باقی صحیفے سارے چپنے، لیکن تینوں گلن والا کونے؟ قرآن نے جواب دیتا تنزیل من رب العالمین، منو گلن والا رب العالمین ہے، جڑا پوری کائنات دا خالق و مالک ہے، پوری کائنات اس دی محتاج ہے، لیکن عاجزین کا ساری تو پاک کسے دے محتاج نہیں، پوری کائنات اس دی بارگاہ جھک دیئے، لیکن کسے نو جھک دا خالق و مالک نہیں۔ جدی شان اللہ دا قرآن دستا ہے تبارک اللذی بیدہ الملک وہو علا کل شیء قدیر۔ پوچھا قرآن تینوے تے پتہ چل گیا کھلن والا رب العالمین ہے، لیکن لائے کے کون آیا؟ باقی کتاباں چپنے، قرآن نے جواب دیتا روح الامین، منو لے کے جبریل امین آیا۔ تیسرا سوال کیتا باقی کتاباں چپنے، تورات انجیل زبور، تو کس والا آیا ہے؟ اللہ دے قرآن نے جواب دیتا نزل علی قلبک محمد، میں محمد دے سینے تے صلی اللہ علیہ وسلم دے، محمد دے طیب و طاہر عطر سینے تے نازل ہویا۔ اللہ دے قرآن تے سوال کریے تو دن نو آیا ہے یا رات نو، صبح نو آیا ہے یا شام نو، باقی کتاباں چپنے۔ اللہ دا قرآن جواب دیتا ہے اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ، میں لیلۃ القدر دی رات نو آیا۔ پتہ چل گیا گلن والا رب العالمین ہے، لے کے آن والا روح الامین ہے، جس والا آیا او رحمت للعالمین ہے، جس رات نو آیا لیلۃ القدر دی رات ہے۔ اللہ دے قرآن تے پنجواں سوال کریے کیا محرم ربیع الاول یا ربیع الثانی کس مہینے دے اندر آئے؟ اللہ دا قرآن جواب دیندہ ہے شہر رمضان الذی انزل فیہ القرآن، کہ میں رمضان دے مبارک معطر معمبر مہینے دے اندر آیا، لیکن تو تے میں اللہ دے قرآن تے سوال کریے چھٹاؤ کہ رب دا قرآن تو اساں گناہگاراں واسطے کی بن کے آئے؟ پتہ چلیا تینوں گھلن والا رب العالمین ہے، تینوں لے کے آن والا روح الامین ہے، جس وال آیا او رحمت للعالمین ہے، جس مہینے دے اندر آیا او پورے مہینیاں چو سردار مہینہ سال دا رمضان المبارک، جس رات نو آیا پورے سال دیا راتاں جو افضل تے آلہ لیلۃ القدر دی رات ہے۔ چھٹا سوال رب دا قرآن سنوے تے دس تو اساں گناہگاراں واسطے کی بن کے آئیں، اساں سیاکاراں واسطے کی بن کے آئیں؟ رب دا قرآن جواب دیندہ ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ، کہ میں گناہگاراں واسطے شفاعت رحمت بن کے آیا، وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا، میں گناہگاراں واسطے عیبکاراں واسطے شفاعت رحمت بن کے آیا، لیکن بے ایمان واسطے گھاٹا تے کسارا بن کے آیا۔ انہیں ساڑھی اپنی مرضی ہے اسی قرآن کو لو شفا حاصل کریے یا یہ ساڑھے اپنے بخت نے، ساڑھے کر دے اندر قرآن موجود ہوندہ ہے نا، تے اسی اس دیتے غلاف چاڑ کے نا، ایک نہیں دو چار غلاف ساڑھیاں اسلامی ماما پہنا، ایک رواج چل رہے ہیں، غلاف اتے چاڑ کے نا تین چار تے بالکل اتے روشن دان دے وچ رکھ دینے، سالہ سال گزر جاندے نے، او دے اوراق جڑے نے او گرد علود ہو جاندے نے، او دا جڑا غلاف ہے او گرد و غبار دے نال اٹکیا جاندہ ہے۔ پوچھیا جاوے اسلامی بہنا تے سوال کیتا جائے کہ اتنی بلندی تے اتنی ہائٹ تے رکھن دا سبب کی ہے؟
جواب پتہ ہے کی جے ملدا کہندیاں نے کہ قرآن کریم دی بے ادبی نہ ہو جائے کدھرے کنڈ نہ ہو جائے کدی سوچے ہے کدی غور کیتا ہے عارضی کنڈ تو اتنا ڈردہ پھر دیں لیکن سالہ سال گزر گئے نے تینوں قرآن نو کھولنا نصیب نہیں ہویا عارضی کنڈ تو اتنا ڈر رہے ہیں تو تے قرآن عظیم نو دل چو کنڈ کر دیتی جنہ نے دل چو کنڈ نہیں کیتی جنہ نے اپنے دل چ قرآن نو اتاریا قرآن دی محبت نل اپنا سینہ سرشار تے روشن کیتا انہاں ہستیاں دا ذکر کر کے میں تیرے قلوب و اذان نو نہ منور کرا حضرت بختیار کاکی رحم اللہ تعالیٰ علیہ ایک بزرگ ہوئے نے اور آپ دی عمر مبارک سی 5 تو 7 سال کتنی عمر سی ایک باری محبت نال بولو کتنی عمر سی آپ دی والدہ محترمہ آپ نو لے کے جان دیا نے مدرسے دے اندر اور جا کے گزارش کر دیا نے آپ دے استاد محترم نو کہ میرے تے اے بیٹا ہے اللہ نے من اس دولت تو مالا مال کیتا ہے تے میرے دل دی خواہش تے تمنا اے وے کہ میرا بیٹا جڑے نے حافظ قرآن بن جائے یہ میری خواہش ہے ساڑی تے آج خواہش ہوں دیئے نا کہ بیٹا اگر اسا نے جنم اس نو دیتا تے انو اسی ڈاکٹر بناواں گے پروفیسر بناواں گے انو اسی تھانے دار بناواں گے وکیل بناواں گے لوکاں دیاں چنگیاں کھلڑیاں لاواں گے لیکن کاش او میں کدو ماما لے کے آواں جنہ دی دل دی حسرت تے تمنا اے ہوندی سی کہ اللہ نے اگر بیٹا دیتا تے انو قاری قرآن بناواں گے انو حافظ قرآن بناواں گے کیونکہ ساڑی بھی نجات دا سبب بنے گا امت مصطفیٰ دی بھی نجات دا سبب بنے گا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم فرمایا کہ جس بعمل حافظ قرآن ایک بعمل حافظ قرآن 10 آدمی یا 7 آدمی مختلف روایات نے جنہ تے جہنم واجب ہو چکی ہے ایک بعمل حافظ قرآن انہاں دی سفارش کرے گا اور اللہ کریم اس دی سفارش نال انہاں نو جہنم تو خلاصی دے کے جنت دے اندر بھیج دے گا جتے تو اپنی ماں کل جائیں گا ایک نیکی دین واسطے تیار نہیں اپنے باپ کل جائیں گا ایک نیکی دین واسطے تیار نہیں بھائی بہن کسی بھی عزیزہ قارب کل جائیں گا ایک نیکی دین واسطے تیار نہیں کیا عظمت کیا شان ہے اس انسان دی جن نے اپنے سینے دے اندر اللہ دا قرآن محفوظ کیتا اللہ فرمائے گا اس دی سفارش نل 7 ایسے گناہگار شخص جنہ تے جہنم واجب ہو چکی ہے یہ انہاں دی سفارش کرے گا میں رب اس تے راضی ہو جاواں گا اور انہاں نو جنت دے اندر مقام عطا فرما دے اور جدوں حافظ قرآن جائے گا نا جنت دے اندر انہاں واسطے نور دا ممبر بچھایا جائے گا اللہ پاک فرمائے گا حافظ قرآن جی میرے مالک جی میرے خالق اللہ پاک فرمائے گا اس طرح کر جس طرح دنیا دے اندر تو محبت نال میرا قرآن پڑھتا ہے سانا آج بھی ایسے ہی محبت دیانتداری اخلاص نال میرا قرآن پڑھتا جائے ممبر تے کھڑا ہو جا اور میرا قرآن پڑھنا شروع کر دے حافظ قرآن ممبر تے کھڑا ہو جائے گا جی میں دنیا دے اندر اللہ دے قرآن نو محبت نال پڑھیا علوم شریعت نو محبت نال پڑھیا روشناس ہویا اپنا سینہ معطر و معمبر روشن کیتا اللہ پاک فرمائے گا اس طرح کر ان قرآن پڑھ دا جا تے اس نور دے ممبر دیاں سیڑیاں پوڑیاں چڑھ دا جا اور اس تو ود کے ہور کی خوشبختی ہے کہ جڑے حافظ قرآن دے والدین نے نا آدھی سے مبارکے کہ انہاں دے سر دے اتے ایک تاج رکھیا جائے گا نور دا اور اس تاج دی اتنی روشنی ہوئے گی اتنی چمک ہوئے گی جڑی سورج دیاں چند دیاں کرنا نو ماند کر دے گی پوچھیا جائے گا ایک پیغمبر جا رہے یا کوئی پیغمبر دا صحابی جا رہے کوئی تابی جا رہے کوئی اولیاء عظام چو جا رہے آواز قدرت آئے گی نہیں اے او جا رہے ہیں جنہ دے بیٹیاں نے اللہ دے قرآن نو اپنی سینے چ محفوظ کیتا ہے اس حافظ قرآن دے والدین جا رہے ہیں اس کے یا نشان دیں اے دسو بے کسے نو اے پروٹوکول ہے کوئی وزیر ہوئے مشیر ہوئے وزیر اعظم ہوئے ملک دا بادشاہ ہوئے کسے نو بھی اے پروٹوکول میسر ہے جڑا غریب گھرانے دا غریب فرد
جن نے اللہ دے قرآن نال محبت کی تھی. حضرت بختیار کاکی رحمہ اللہ تعالیٰ لے آپ دی والدہ محترمہ آپ نو لے کے جان دیئے کہ ایک اکلوتا بیٹا ہے تے دل دی حسرت دل دی تمنا اے وے کہ حافظ قرآن بن جائے. استاد نے کہا ٹھیک ہے تیرے دل دی تمنا دل دا اظہار تیرے لباں تے آئے تے میں کوشش کراں گا انشاءاللہ تیرا بیٹا حافظ قرآن بن جائے گا. صد افسوس او ماما پھر میری دعوت فکر نو جڑی پیش کر رہے ہیں بڑی توجہ نال سماعت کر. او کتھوں ماما لے کے آواں جڑیاں دی فکر تے سوچ ہی ہوئے کہ جنہ بچیاں نو اسی جنم دے رہی ہیں انہاں نو حافظ قرآن بناواں گیاں. خالق کائنات نے اگر توفیق دیتی تے انہاں نو عالم دین بنان دی کوشش کراں گیاں. جڑا تاجدار کائنات دی سنتاں نال پیار کرے گا ساڈی دنیاوی زندگی بھی نجات دا سبب بن جائے گی اور آخرت دے اندر بھی ثواب. تو میرے بھائیو آپ دی والدہ محترمہ مدرسے دے اندر لے کے گئیاں. جدوں مدرسے دے اندر جا کے چھوڑے آنا آپ دے استاد محترم نے پڑھایا بیٹا پڑھ اعوذ باللہ من الشیطان الرجیم. آپ نے اگو جواباً پڑھیا بسم اللہ الرحمن الرحیم. استاد پڑھان دینے بیٹا پڑھ الحمدللہ رب العالمین. آپ نے اگو جواباً کیا الرحمن الرحیم. استاد پڑھان دینے بیٹا پڑھ مالک یوم الدین. آپ پڑھ دینے ایاک نعبد و ایاک نستعین. استاد الحاصل پہلا پارا پڑھان دینے آپ دوسرا پارا تلاوت کر دینے سیقول الصفاء من الناس. استادہ پڑھایا بیٹا پڑھ دوسرا تے مکمل ان تیسرا پڑھ تلک الرسل فضلنا بعضهم علی بعض. آپ پڑھ دینے لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون. استاد ایک پارا پڑھ دینے آپ اگو دوسرا استاد دوسرا پڑھ دینے تیسرا آپ تیسرا پڑھ دینے چوتھا. جدوں پہنچے نا 8ویں پارے تے استاد محترم پڑھایا بیٹا سبق پڑھ ولو اننا نزلنا علیہم الملائکہ. آپ زارو قطار رو کے جواباً پڑھ دینے نامہ پارا قال الملأ الذین استکبروا من قومہ لا نخرجنک یا شعیب. استاد ویک کے ششتر تیران نے بیٹا کیا بختار اس طرح پڑھ وَعْلَمُوا أَنَّمَا غَنِمْتُمْ. آپ نے 11 پارا تلاوت کی تا يَعْتَذِرُونَ إِلَيْكُمْ إِذَا رَجَاتُمْ. استاد پڑھان دا بیٹا پڑھ وَمَا مِن دَعْبَةٍ. آپ پڑھ دینے وَمَا أُبَرِّئُ نَفْسِي إِنَّ النَّفْسَ لِعَمَّارَةُ بِالسُّوءِ. استاد پڑھان دینے بیٹا پڑھ رُبُمَا يُوْدُ الَّذِي. آپ 15 پارا پڑھ دینے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر. استاد فرما دینے بیٹا آگے پڑھ. آپ معذرت کر دینے نا استاد محترم میں آگے نہیں پڑھ سکتا. تے نالی مسکرا کے فرمایا بیٹا دستے سے ہی اتنی کم سنی دی ایام دی اندر اے 15 پارے قرآن دے اپنے سینے دی اندر کس مقام تو کس درسگاہ چو اپنے سینے دی اندر محفوظ کیتے نہیں. بختیار کاکی رحم اللہ تعالیٰ لینے اپنی والدہ ماجدہ وال اشارہ کر کے عرض کی دی استاد محترم میرا کمال نہیں اے میری اممہ دا کمال ہے. کیا تیری اممہ دا کس طرح کمال ہے؟ کیا استاد محترم جدو میں شکم مادر دی اندر آیا پہلا ماں سی میری اممہ نے قرآن پڑھے دوسرا ماں سی میری اممہ نے قرآن پڑھے تیسرا ماں سی میری اممہ نے قرآن پڑھے. الحاصل 9 مہینے شکم مادر دی اندر میں قرآن سندہ رہا. جدو بیر آیا میں نو جنم دیتا 2 سال نالے دودھ پلایا نالے اللہ دا قرآن سنایا اللہ دا قرآن میں سماعت کردہ رہا. لہذا میری والدہ محترمہ قرآن عظیم دے 15 پاریاں دی حافظات قاریہ سی. میں شکم مادر تو لے کے دودھ پین تک انہاں دی تربیت دے اندر 15 پارے دا حافظ قرآن بن گیا. لہذا میرے تے مہربانی کرو میں اگلے 15 پڑھا دے.
اج کہندیاں نے ساڑیاں اسلامی ماواں تے بہناں برادر محترم ساڑیا اولاد نو نصیحت کرو اے جڑی ساڑی اولاد بے ادب ہے بڑی گستاخ ہے بڑے بڑے غلط جملے کس دیے میں کیا میری بہن بڑی توجہ نال میری کاوش تے گزارش سن اے تیرا بھی کچھ ادھے وچ قصور ہے چھڑا تیری اولاد دا قصور نہیں کیونکہ جدو تیرے شکم دے اندر تیرا اے شہزادہ آندا ہے تیریاں نظراں وی سی ڈی دی سکرین تے جاریاں ہوندیاں نے جدو شہزادہ تیرے شکم دے اندر ہوندا ہے تو اللہ دا قرآن بجائے پڑھن دے تو گانے سن دی پئی ہوندیاں فلماں سن دی پئی ہوندیاں عیاشی تے اریانی تے بغیرتی دے مرکز تے تیریاں نگاہاں جمعیاں ہوئی ہوندیاں نے میں دعوت اے فکر دے کے جا رہی ہوں تیرے شکم دے وچوں ایک فلم کار تے ہو سکدا ہے ایک گلوکار تے ہو سکدا ہے لیکن بختیار تے نہیں نہ ہو سکدا بختیار تے نہیں نہ ہو سکدا اگر تربیت تو جیسی کرنی ہے ویسے ہی تینوں پھل ملنا ہے ویسے ہی سلا ملنا ہے شاید تو انہوں ایک گلاں کڑویاں لگن لیکن وقت دی اشد ضرورت ہے سوران دے نال اے چیز ضروری ہے اے پہلے حضرت فرید الدین مسعود گنج شکر رحمہ اللہ تعالیٰ علیہ آپ دا تساں تذکرہ سنیا اسی فرید الدین مسعود گنج شکر رحمہ اللہ تعالیٰ علیہ آپ دی والدہ محترمہ جڑی سی نا والدہ ماجدہ آپ نو کہن لگیاں بیٹا نماز پڑھیا کر ٹھیک ہے اماں نماز پڑھاں گا کی ملے گا اجرت معاوضہ کی ملے گا کیا بیٹا جدو تو نماز پڑھیں گا نا تینوں اپنے مالک دی بارگاہ دے وچوں شکر ملے گی ٹھیک ہے اماں نماز پڑھاں گا انہاں دی والدہ محترمہ نا نظراں چرا کے تے تلے مسلے دے شکر دی پڑی رکھ دیں فرید الدین جدو مسلح اٹھانا نا رحم اللہ تعالیٰ علیہ تے شکر دی پڑی ملنی بڑا خوش ہو جانا پھر دوسرا دن تیسرا دن اللہ حاصل کئی دن گزر گئے آپ نماز دے عادی بن گئے نماز نال لو لگی نماز نال محبت پیار شروع ہو گیا رغبت شروع ہو گئی ایک دن والدہ ماجدہ انہوں نے تلے پوڑی نہ رکھی تے جدوں گمان ہویا کہ میں تے پوڑی رکھی نہیں عاطف غیبی تو آواز ہی تینوں پریشان ہون دی ضرورت نہیں اے اسے محبت نال جاوے گا جس انداز دے اندر آسن انداز دے اندر تو اس دی تربیت کر دی رہی ہے نا پوری زندگی اس دی مسلح نال اتنی لو لگ چکی ہے اپنے مالک دے نال اتنا کنٹیکٹ ہو چکے ہے اتنا رابطہ ہو چکے ہے اتنا تعلق مستحکم تے مضبوط ہو چکے ہے لیکن دی جان جا سکتی ہے اپنے مالک دی نافرمانی نہیں کر سکتی اس طرح تو انہوں ڈالے ہے اس طرح تربیت کی ہے صد افسوس ساڑی زندگیاں گزر گئیاں نے نہ اساں نے قرآن نال محبت کیتی ہے نہ اساں نے صاحب قرآن نال محبت کیتی بس دنیا دی سنو فکر دنیا دا ہر وقت خدشہ دنیا دا مال کماؤن دے اندر دن رات مستغرق صبح تو لے کے شام تک اپنی زندگی دا ہر قیمتی ایام اسی اس فکر دے اندر لگا رہے ہیں اے دنیا اے مال آ جاوے فلاں آدمی تو میں زیادہ امیر ہو جاواں فلاں آدمی تو زیادہ امیر ہو جاواں سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ نے ایک ملازم رکھیا اور انہوں حکم فرمایا کہ تیرے ذمہ ایک ڈیوٹی ہے کہ مینوں نہ آ کے روزانہ 10 تک میرے دروازے تے دے کے کہنا ہے امیر المومنین موت دا مقرر وقت ہے اس وقت دوتے موت نے یقین نہ اڑا کافی عرصہ گزر گیا ہر روز واسطے تابعدار ہوندہ ہے ملازم ہوندہ ہے جنہوں آپ تنخواہ دیندے سن دستک دیندہ ہے دستک دے کے جدوں امیر المومنین دروازے تے آندے نہیں نا اگو جواباً کہندہ ہے امیر المومنین موت دا ایک فکس وقت ہے اس نو نہیں بھولنا یقیناً آوے گی اس فکس وقت دوتے یقیناً موت آوے گی امیر المومنین روندیا ہویا واپس اپنے اجرے دے اندر چلے جاندے سن دروازہ بند کر کے خوف و خشیت الہی دی وجہ تو آپ دے چہرے تے آنسو رواں ہو جاندے سن ساون دی برسات دی طرح دامنی جوان دے نال تر ہو جاندہ سی خوف و خشیت الہی دی وجہ تو عرصہ دراز گزریا ایک دن ملازم گیا دروازہ نہ کیتا کٹکایا سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ نے بہر آئے کیا کی پیغام لے کے آئے ہیں
حضور موت دا پیغام جڑی تساں نے مینوں تلقین کیتی سی، میں اوہی سبق تانوں یاد کروان واسطے آیا کہ موت نو نہیں بھولنا، موت یقیناً آنی ہے، او دا فکس وقت ہے، اس تے یقیناً موت آنی ہے۔ آپ رو پے، انہیں وجہ پوچھی کہ حضور موت دے ڈر دی وجہ تو رو پے ہو، میں نے تانوں نت آگے یاد کراندا سی، اس وجہ تو رو پے ہو۔ آپ کیا اج تو اگے تینوں مینوں موت نو یاد کراؤن دی ضرورت نہیں، اج تو اگے نہ یاد کراویں، حضور دی سبب دی وجہ آپ نے اپنی ریش مبارکہ چو ایک وال جڑا سی نا سفید، او دے ول حضرت اشارہ کر دے فرمایا موت دا پیغام ہے کافی، موت دا ایک پیغام کافی ہے۔ صد افسوس میرے بھائی ساڑی ریش دے سارے سفید وال ہو گئے نے، ساڑے سر دے وال سفید ہو چکے نے، لیکن اجن تک بھی موت دی فکر کوئی نہیں، اجن تک بھی اسی طرح سینہ تان کے پھر دے پہ اپنے مالک دی نافرمانی دی اندر اپنا وقت، اتنا قیمتی وقت، اتنے قیمتی گھڑیاں گزار دے پہ۔ ساڑے اسلاف دا کی طریقہ سی، امام سعدی فرماندے نے کہ میں ایک آدمی ویکھیا جڑا سنگریزیاں تے سر رکھ کے نا زارو قطار پتھراں تے روئی جا رہا سی اور کئی جا رہا سی، مالک مینو بروز قیامت اندھا اٹھانا، نبی دا اٹھانا، میرا مالک بروز قیامت میں لوکاں دے سامنے شرمسار نہ ہوا، مینو اندھا اٹھانا۔ سعدی فرماندے نے کہ میں ویکھیا اتنا خوف و خشیت الہی دی بنا تے اتنا گریہ زاری کرن والا، آخر اتنا بڑا کوئی گناہگار ہوئے گا، اتنا بڑا کوئی جرمدار ہوئے گا جڑا زارو قطار روئی جا رہا اور کئی جا رہا کہ مالک مینوں قیامت دے دن نبی نہ اٹھانا، مالک قیامت دے دن میں دنیا دے سامنے رسوا تے شرمسار نہ ہوا۔ کہندے نے جدو قریب گیا نا بڑی ہی عرض بڑی ہی زاری کی تھی، بالآخر انہوں نے سر اٹھایا، ویک کے حیران رہ گئے کہ حضور شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ آپ سن۔ تو میرے بھائیو اتنی بڑی شخصیت حضور شیخ عبدالقادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی اتنی عظیم شخصیت اپنے مالک دی بارگاہ فریاد کر رہنے، پتھراں تے سر رکھ کے کہ مالک مینوں قیامت دے دن اندھا اٹھانا، میں دنیا دے سامنے شرمسار۔ ذرا گریبان چسی جھانکیے تے صحیح ساڑھے کل کی ہے، گناہ ساڑھے پیٹے، برائیاں ساڑھے پیٹے، جرائم ساڑھے کل، نشہ اور چیزاں ساڑھے کل، بددیانتی بد اخلاقی سارا کچھ ساڑھے کل، پھر سینہ تان کے رب دی اس زمین تے چل دے پہ مالک کہندے وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَا، خبردار میری زمین تے آکڑ کے نہ چلیا کر۔ کیا تو جتنے آکڑ کے چل رہے ہیں قدم چک رہے ہیں کیا میری زمین دا سینہ شک کر دے گا، کھول دے گا؟ تینوں پتہ نہیں کہ ہوئے نامور بے نشان کیسے کیسے، زمین کھا گئی نوجوان کیسے کیسے، تینوں پتہ نہیں آج تے تو کہنے اے جائیداد میری ہے، اے مربع میرے نے، اے پراپرٹی میری ہے۔ زمین مخاطب ہو کے کہندی ہے کم ظرف انسان کس غلطی دا شکار ہو گئے ہیں، میں تیری نہیں تو میرا ہے۔ منہا خلقناکم وفیہا نیتکم ومنہا نخرجکم تارت نخرا۔ اللہ کریم فرماندے ایسے مٹی جو تینوں پیدا کیتا ہے، ایسے مٹی جو تینوں لے کے جانا ہے، ایک تیرے تے ایسا وقت آئے گا جدو تینوں دوبارہ اسے پھر مٹی چو اٹھاواں گا۔ صد افسوس انسان اپنے مالک نہ لو لگاندہ، دنیا دے اندر بھی تذلیل و خوار نہ ہوندہ، قبر و حشر دے اندر بھی تذلیل و خوار نہ ہوندہ۔ ایک آدمی سی تے او متعدد بار حرم شریف دے اندر گیا، نوجوان اس دے نال سی، جدو نوجوان اس دے نال سی نا حضرت صاحب گیا حرم کعبہ دے اندر، حرم کعبہ دے اندر جدو داخل ہویا نا تے ان نے کیا لبیک، آواز قدرت اللہ لبیک، میں تیری حاضری قبول نہیں کردہ۔ نوجوان نے ویکھیا بڑا متعجب ہویا کہ بابا جی تسا کیا لبیک، آواز قدرت ہے یہ لا لبیک، میں تیری حاضری قبول نہیں کردہ۔ بابا جی عجیب گل ہے، کتنی باری آئے ہو؟ او سفید ریش والے بابے نے نا رو کے کیا ارے نوجوان 70 دفعہ حاضری نصیب ہوئی ہے رب دے کر دی۔ کتنی دفعہ؟
70 دفعہ حاضری نصیب ہوئی ہے رب دے گھر دی، اے سعادت 70 دفعہ ملی ہے۔ انہوں نے کیا 70 دفعہ؟ انہوں نے کیا ہاں 70 دفعہ نصیب ہوئی ہے۔ تے کیا آواز کی آ رہی ہے؟ لا لبیک، میں تیری حاضری قبول نہیں کردا، میرے گھر آن والے میں تیری حاضری قبول نہیں کردا، لا لبیک میں تیری حاضری قبول نہیں کردا۔ بڑھا غش کا کے زمین تے گریا، جدو زمزم شریف تروکیا گیا نا تے انہیں اکھاں کھولیاں۔ نوجوان پوچھدا ہے بابا جی ایدہ سبب کیے؟ کیا اے تے دس اس گھر تو بغیر کوئی گھر بھی کھا جتھے میں جاواں، اس در تو بغیر کوئی در بھی کھا جتھے میں جاواں، کوئی گھر بھی کھا جتھے میں جاواں۔ آواز قدرت آئی، میں تینوں معافی نہیں کیتا، بلکہ جڑا 70 دفعہ تو اگے حاضر ہوئے ہیں نا، میں تیری اس حاضری نو بھی اپنی بارگاہ دے اندر قبول کر لے۔ ندامت دی وجہ تو اے جڑے تو آنسو گرائے نے نا زمین تے، تیرا رب اتنا جبار ہے، قہار ہے، ستار ہے، رب نے تیرے جرمہ تے پردے پا کے نا جڑا 70 دفعہ تو اگے بھی آیا ہے نا، جڑی ریجیکٹ سی حاضری، اس تو ڈر تے محبت دی ندامت دی بنا تے جڑے آنسو گرائے نے، تیرے رب نے تیری سابقہ حاضریاں نو بھی اپنی بارگاہ دے اندر قبول کر لیا۔ ساڑھے پلے ہے کی تے کتنے آکڑ خان ہو کے، کتنے چودھری ہو کے، کتنے صاحب ہو کے، کتنے ملک ہو کے، کتنے مار ہو کے اسی رب دی زمین دے اتے پھر دے ودیاں، پلے نہیں پاپڑی تے انجے وطا آگڑی، شاہ بھی کول کچھ نہیں، لیکن دنیا دا سرمایہ جی ساڑھے کول بڑا کچھ ہے۔ کیا سرمایہ قبر دے اندر تیرے کم ہونا ہے؟ کیا کوٹھیاں تیرے قبر دے اندر کم ہونا ہے؟ کیا سیم و زر تیرے قبر دے اندر کم ہونا ہے؟ یا او عالیشان گھر جے دے اتے تو بڑی محبت نال چینی دی ٹائل پوری عمر اس دے اتے جو ملدا سی سارا کچھ خرچ کیتا، جو کچھ دنیا دے اندر ملیا وہی خرچ کیتا، کیا او تیرے مکان نے کم ہونا ہے؟ کسے بھی تیرے کم نہیں ہونا۔ اگر نوجوان تیرے کم ہونا ہے تے حسنین دے بابا نے ہونا ہے، فاطمہ دے ابا نے تیرے کم ہونا ہے۔ اگر تیرے کم ہونا ہے تے ابو بکر دے آقا، عمر دے مولا، عثمان دے پیر، حیدر قرار دے ویر نے تیرے کم ہونا ہے۔ انہیں تیرے کم ہونا ہے جنہ دے کوئی پار چان والا نہیں، اللہ دے محبوب دے انہ دے بھی پار اٹھانے، جنہ دی کوئی دل جوئی کرن والا نہیں، اللہ دے محبوب نے انہ دی بھی دل جوئی کرنی ہے۔ انہ دے دل جنہ دے دل ٹوٹے ہوئے نے، اللہ دے محبوب نے انہ دے ٹوٹے ہوئے دلانو جوڑن دی کوشش کرنی ہے۔ میرے بھائیو دوستو، پھر یاری تے او دے نہ لانی چاہی دیئے نا جڑا وفا کرے۔ بولو تے صحیح، کیوں اتنے تسی غصے چوئے بیٹھے ہو؟ یقیناً جڑا سچ ہے نا ہمیشہ کڑوا لگ دے، سر آلیاں تقریران اچھیاں لگ دیاں نے جی، داد آلیاں تقریران آکو سبحان اللہ، بڑھ چڑھ کے انہوں نے کیا سبحان اللہ ماشاءاللہ، حضرت انہوں نے بلایا پر حضرت انہوں نے بمب کٹ گئے۔ کسے وقت سرائکی دا شیر پڑھ دے سن، کسے وقت کوئی، کسے وقت کوئی، سارا کچھ میتے ہوں ہے، لیکن وقت دی اشد ضرورت ہے کہ اس عوام نو حضور دینا غلامہ نو چجوڑے آ جائے۔ شیخ عبدالقادر جیلانی ورگے او شخصیت جنہ نے 40 سال عشاء دی نماز دے وضو نال فجر دی نماز ادا کی تھی۔ آپ دی سیرت پاک دا میں مطالعہ کیتا ہے، بڑی ریسرچ کی دی ہے۔ آپ وہ ہستی ہیں جنہ نے 40 سال عشاء دی نماز نال فجر دی نماز ادا کی تھی۔ آپ دیو ہستی ہے جنہ نے 15 سال آپ نے ایک رات دے اندر اللہ دا ایک قرآن ختم کیتا ہے تا نماز فجر ادا کی تھی۔ او اللہ دی بارگاہ فریاد کر دے پینے، مالک میں نو قیامت آلے دن اندھا اٹھانا تاکہ میں دنیا دے اندر شرمسار نہ ہوا۔ ساڑھے دامن گناہاں دے نال پر ہوئے نے، غیبت، چغلی، بہتان بازی، دل شکنی، سارا کوئی ساڑھے کو لے تے پھر سینہ تان کے پھر دے پہ آسانو کوئی پرواہ نہیں کہ او شان والا، او عزت والا، او رب جڑا ستار ہے، جبار ہے، قہار ہے، اگر او دے گرفت چاہ گئے تے کون دنیا دی طاقت ہے جڑی سانو اس مالک کو لو چھڑوا سکتے۔ صحبان وقار آخری بات جو جناب دے گزارشات سمیٹ دے ہوئے عرض کرنا چاہنا، محبت مصطفیٰ دا پیغام جو گوش گزار کر کے اجازت جاواں گا اور جناب دیاں دعاواں دا طلبگار آقا علیہ السلام نے مقدس شہر دے اندر رمضان مبارک دے پہلے عشرے تو پہلے چند دن حاضری نصیب ہوئی ہے سرکار دی بارگاہ
اور بڑے بڑے محبت والے سرکار دی دلیز تے اج بھی حضور دے غلام موجود نے، بڑی بڑی محبت والے، بڑے بڑے عشق والے، بڑے بڑے پیار والے اجنبی سرکار دے قدماں دے وچ حضور دے عشاقاں دی مصطفیٰ موجود نے۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم ایک دفعہ مدینہ شریف تو باہر گئے، جدو مدینہ شریف تو باہر گئے نا، آپ نے ویکھیا کہ قافلے نے پڑاؤ کیتا ہویا ہے۔ آپ جدو قریب گئے نا تے انہاں دے کافی بے شروبا قیمتی جڑے اٹھ سننا او چردے پیسن چراگاہ دے اندر۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اپنی مبارک معطر معمبر نگاہ اٹھائی، نگاہ اٹھان تو بعد ایک اٹھ دا انتخاب کیتا۔ اللہ کرے تے اج دی بابرکت رات سرکار دی نظران دے وچ تیرا تے میرا گناہگاراں دا بھی انتخاب ہو جائے۔ محبت نال یار آمین کہہ دے، کیوں غصے ہویا بیٹے، محبت نال کہہ دے آمین۔ اللہ کرے تے نظران دے وچ انتخاب ہو جاوے، حضور ویکھ دے پہنے یقیناً، اور یقیناً میرا یہ ذوق ہے کہ میں جتھے بھی ٹر جاواں سرکار خبر رکھ دیں، میں جتھے بھی کر لاواں سرکار خبر رکھ دیں، بیٹھے نے مدینے وچ دو عالم دی خبر رکھ دیں، مل کے میرے نال بولو، بیٹھے نے مدینے وچ، مل کے پڑھ لے، بیٹھے نے مدینے وچ دو عالم دی خبر رکھ دیں۔ سرکار میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم جدو مبارک شہر تو بیر گئے حرامہ خرامہ تے حضور علیہ السلام نو ایک اٹھ پسند آ گیا۔ آقا علیہ السلام فرمایا کہ انہیں بیچنا نہیں، انہوں نے نہیں بھی سی بیچنا، انہوں دی کی جرت سی انکار کرنے، انہوں نے بڑے ادب نال عرض کی تھی، سونے آسا نے بیچنا، ادھی کی قیمت دے؟ انہوں نے عرض کی تھی، سونے آئے تھے قیمت دا سوال ہی نہیں پیدا ہونا، اتنے قیمت دا کی جرت ساڑی، ڈیمانڈ دی کی جرت ساڑی۔ فرمایا اچھا پھر میں جدوں اپنے شہر اس نو لے کے جاواں گا نا، اتو میں اس دی قیمت تو انو واپس بھیج دیں، ٹھیک ہے سونے آتے جا کے تسی نہیں بھیج دیں۔ آقا علیہ السلام اس اٹھ دی نکیل پکڑی، سوئے مدینہ تھوڑی دیر گزری نا تے آقا علیہ السلام جدوں اتھو گزر ہویا نا تے جتنے قافلے والے سن جتوں تک انہاں نو گرد و غبار نظر آندی رہی نا تے بڑے متعجب ہو کے او سرکار دے ول تک دے، جدو سرکار دے شہر ول حضور تشریف لے کے چلے گئے مدینہ المنورہ ول، مالک آیا انہیں چھان بیڑ کیتی، انہیں نے کہا جڑا میرا سب تو بے شروبا قیمتی اٹھ سی او کی دے جی۔ انہوں نے اگو دسیا کہ قبلہ اس قسم دی شخصیت آئی، انہوں نے حکم کیتا ہے کہ اے اٹھ بیچنا جی، تے اساں اگو جواباً کیا انکار دی گنجائش نہیں ہوئی، عرض کیتی سونے آپ بیچنا جی، قیمت انہوں نے کیا قیمت دا سوال ہی نہیں سی پیدا ہوندہ، اساں نے کوئی قیمت دی ڈیمانڈ ہی نہیں کی، انہوں نے کیا جان دے پہچان دے، انہوں نے کیا واللہ جان دے پہچان دے بھی نہیں۔ امام زرقانی نے بڑی پیاری روایت لکھی، بڑی محبت نال سماعت کرنی دے، جان دے پہچان دے بھی نہیں، کوئی پیسے آندہ تعین کیتا ہے، انہوں نے کیا کوئی نہیں تعین کیتا، کوئی چیز گروی رکھی دے،
اے کچھ ہے ضمانت رکھی جے، انہاں کیا ضمانت بھی کوئی نہیں رکھی، انہاں کیا کملے نہ سیانے ہو، چنگی گل کر دے پہ ہو، نہ تسی جان دے نہ تسی پہچان دے، نہ پتہ کتوں آیا ہے کتے گیا جے، نہ تسا نے کوئی چیز گروی رکھی جے، جان دے پہچان دے بھی نہیں، تے پھر اتنا بے شربا قیمتی اٹھ انہاں دے سپرد کر دیتا۔ نال مالک کہن لگا کہ اتنا قیمتی جڑا اٹھ سی میرے ریوڑ دے اندر او ہتھیا کے لے گئے، اتنے تک جڑی قافلے دی سردار دی عورت سی نا، مالک دی عورت، انہیں اوٹ جو معاملہ سن رہی سی، پردہ ہٹایا، جدو پردہ ہٹایا نا سرکا کے کہن لگی کی گل کردہ پہ ہتھیا کے لے گئے، چرا کے لے گیا، انہیں کیا واللہ چرا کے نہیں لے گیا، انا زامنتن بجابل، میں تیرے اٹھ دی زامن، انہیں کیا تو پہچان دی جان دی سجان دی، انہیں کیا واللہ میں بھی سجان دی نہیں پہچان دی نہیں جان دی نہیں، انہیں کیا پھر زامن تے وہ بڑھتا ہے جڑا شناخت والا ہوئے جاندہ پہچاندہ ہوئے، انہیں کیا کی پوچھ دے جدو سوڑا کلام کردہ سی نا گفتگو فرماندہ سی، اے جڑے سامنے پہاڑ سن، میں پردے دی اوٹ چو تک دی رہی، میں پردے دی اوٹ چو بیک دی رہی، اے جڑے سامنے پہاڑ سن انہاں تے اس سونے دی اس مبارک ہونٹاں دا عکس میں نو نظر آندہ سی، جدو میں تک دی سا تے اس طرح محسوس کر دی سا جنہیں سونے دی زبان جو پھل جڑ دے پہنے، میں جدو نہ دا چہرہ بیکیا تے ویک کے یقین میں نو مستحکم ہو گیا کہ اے جڑا چہرہ اے کسے جھوٹے دا ہو سکتا نہیں، انہیں کہا میں تیرے اٹھ دی زامن، اگر انہاں نے پیسے نہ بیجے تے میں تیرے اس دی قیمت چکا دے، جدو نے گل کی تھی نا امام زرقانی فرماندے نے کہ مدینہ المنورہ والو گرد و غبار نظر آیا، جدو گرد و غبار چھٹے آنا تھی حضور دے صحابہ نے، جدو آئے تھے انہیں کیا اس قافلے دا مالک کی دے دے، انہیں کیا سامنے موجود ہے مالک قافلہ، انہیں کیا آقا علیہ السلام نے اے قافلے دی ضیافت واسطے کھجوراں بھیجی، اے حضور نے لنگر بھیجے قافلے دی ضیافت واسطے مہمان نوازی واسطے، اے آقا علیہ السلام نے لنگر بھیجے، انہیں کیا پھر کیا لگے نالی اے اٹھ دی قیمت بھی بھیجی، نال اٹھ دی قیمت بھی بھیجیے تے نال ہی ضیافت واسطے کھجوراں بھی بھیجیاں نے، انہیں کیا اچھا، انہیں کیا ہاں، انہیں کیا پھر کھجوراں تے اے جڑا مال ہے نا اے بعد چلواں گا، میں تے اس سونے دے قدمہ تو پہلے دل بیچ چکے، میں تے دل دا سودا کر بیٹھا، تسی مال دا سودا میرے کلو پوچھ دیو، چلو اس سونے دی بارگاہ چلیے، پورا قافلہ لیا تے سرکار دے قدمہ چاہ کے نا ایمان دیاں بارہ انہوں نے نصیب ہوگی۔ تو میرے بھائیو، میری آقا علیہ السلام دا چیرہ جنہ نے ویکھیا ہے تے سانو تے اللہ دے محبوب دی اتنی قیمتی تعلیمات ملیاں نے، اس دے باوجود احادیث مبارکہ دے ساڑھے کل انبار ذخیرے اکٹھے نے، لیکن اسی استفادہ نہ کریے تے ساڑھے تو ود کے کائنات دا بد نصیب کیڑا انسان ہو سکتا۔ میری ہاتھ جوڑ کے تمام آباب دی خدمت دے اندر پرزور اپیل ہے کہ انتہائی بابرکت ماہ سیام دے چند ایام باقی نے، اور اج دی رات اللہ اکبر لیلۃ القدر دی رات، جس دے بارے علماء کرام فرماندے نے کہ انہاں تاک راتاں چو جڑی سب تو زیادہ فضیلت ہے نا او 27ویں دی رات جڑی اج رات تانوں نصیب ہوئی ہے، تے پھر اج دی رات تانوں ذکر مصطفیٰ دے اندر نصیب ہوئی، خانہ خدا دے اندر نصیب ہوئی، اللہ دے حبیب دی تعریف و توریف دے تعریف و توصیف دے اندر تو آڈے اے مبارک رات گزر رہی ہے، اور ذکر مصطفیٰ تسی ذکر خدا اور اللہ دے محبوب دے نازل ہون والی رشد و ہدایت دی کتاب اس دی تسی سن رہے ہو تلاوت، تو آڈے تو ود کے کائنات دا خوش نصیب فرد کیڑا ہو سکتا ہے۔ بڑی محبت نال دیانتداری نال دعوت سخن پیش کر رہے ہیں کہ اے اتھو عزم لے کے جانے کہ انشاءاللہ جس طرح تل مقدور کوشش کیتی ہے کہ رمضان المبارک دے اندر کوئی بھی نماز تکبیر اولا تو چھوڑی نہیں، اسی طرح
پورا ماہ مبارک پورا سال کوئی بھی نماز جڑی ہے وہ تکبیر اولا تو بغیر نہیں پڑھیں. انشاءاللہ پڑھو گے یا نہیں پڑھو گے؟ جڑے صاحب حیثیت لوگ نے جس طرح انہوں نے اس ماہ سیام دے اندر شرعی حکم دے مطابق زکاة ادا کیتی ہے، اپنے رزق نو پاک کر دے ہوئے اللہ دے دیتے ہوئے دے وچوں رزق دے وچوں مالک دی راہ دے اتے شرعی حکم دے مطابق انشاءاللہ زکاة ادا کرانگے. جتنا ہو سکے مہمان نوازی کرانگے، جتنا ہو سکے غرباء مسکین فقراء سائل لوگان دے نال محبت تے تامن تے پیار کرانگے. جدوں پیار کرو گے اس پیغامات نو محبت نال اپنے سینے دے اندر یقیناً محفوظ کرو گے، میرے آن دا مشن پورا ہو جائے گا. خلا کے دو عالم دی پاک بارگاہ دی دعا ہے اللہ کریم تو آڈا مل بانا آنا میرا اتنی مسافت کر کے اتنی صحبتاں برداشت کر کے دنوں میں ٹوبا ٹیک سنگ اتھو سفر کر کے اتنیاں صحبتاں برداشت کر کے اللہ تے دے حبیب نو راضی کرن واسطے تو آڈے کو حاضر ہویا. جو پیغام جو گزارشات عرض کیتیاں نے اللہ کریم مینو بھی عمل دی توفیق نصیب فرمائے، اللہ پاک تو آنو بھی عمل دی توفیق نصیب فرمائے. اور ماہ سیام دیاں جڑیاں چند لمحات چند گھڑیاں باقی نے اللہ کریم انہاں تو سانو زیادہ تو زیادہ استفادہ زیادہ تو زیادہ فائدہ حاصل کر کے سچی دل نال توبہ کر کے اپنے گناہاں تو اپنے مالک دی بارگاہ دے اندر معافی منگن دی توفیق نصیب فرمائے. اللہ سب دعانا قبول فرمائے. اللہ برادر محترم دی اس کاوش نو اپنی بارگاہ شرف قبولیت عطا فرماندے ہوئے انہاں دے مال جان رزق عزت خیر برکت ترقیاں عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.